ابراہیم علیہ السلام بوڑھے ہو گئے، بال سفید ہو گئے، ہڈیاں کمزور ہو گئیاں تے اولاد دی ضرورت ہے لیکن اولاد کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام اولاد دا سوال بھی اللہ دے کولوں کردے نے اور آندے نے رب حبلی من الصالحین، اے میرے اللہ اپنی رحمت دے نال مینوں صالح اولاد عطا فرما دے، اللہ صالح بیٹا عطا فرما دے۔ میرے محترم بھائیو، اج اللہ دی راہ دے اندر سیرت ابراہیمی نو زندہ کردیاں ہویاں اپنے جانور ذبح کرن والے میرے مسلمان ویرو تے دوستو، ذرا اپنا عقیدہ بھی ابراہیم جیسا بنا لو۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ اے وے کہ اولاد دین والا کون ہے؟ بیٹے دے تے پھر بھی اللہ ہی دیندا ہے، بیٹیاں دے تے اللہ ہی دیندا ہے، رلویں اولاد دے تے اللہ ہی دیندا ہے تے کچھ بھی نہ دے وے تے پھر بھی اس مالک دیاں مرضیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ ابراہیم علیہ السلام فرماندے نے رب حب لی من الصالحین، اللہ اکبر کبیرہ۔ اللہ اپنے بعض بندیاں دی آزمائش کر دینے، شادی ہو گئی ہے، ایک لمبا عرصہ بیت گیا، اولاد نہیں ہوئی، اے اللہ رب العالمین دی آزمائش ہے۔ بعض بندے پھر اس آزمائش دے اندر اللہ معاف فرمائے، اللہ میرا معاف فرمائے، اپنے ایمان اور عقیدے تو بھی ہاتھ صاف کر بیندے نے۔ میرے محترم بھائیو، انہاں نو جیویں کوئی دسے کہ فلاں بزرگ دے کول چلے جاؤ، او تویز دیندا ہے، او تویز جناب اپنی بیوی دے بازو تے، او دے پیٹ تے، او دی ران تے بن دیو، اللہ اولاد دے دے گا۔ اور کوئی جناب کوئی عمل دستا ہے، کوئی بات کردا ہے، اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، عید الاضحیٰ دے موقع تے اپنے قیمتی جانوراں نو ذبح کرنے تو پہلے اپنا عقیدہ بھی ابراہیم علیہ السلام جیسا بنا لو۔ بوڑھے ہو گئے نے، اولاد کوئی نہیں ہوئی تے اولاد کدے تو منگ دے نے؟ رب حبلی من الصالحین۔ میرے محترم بھائیو، پتہ اے چلیا کہ بیٹے دیوے تد بھی اللہ ہی دیندا ہے، بیٹیاں دیوے تد بھی اللہ ہی دیندا ہے، بیٹے بیٹیاں دوویں دیوے اے بھی اللہ دیاں مرضیاں نے۔ تے اگرچہ دونوں میاں بیوی تندرست نے، ڈاکٹر آندے نے دونوں ہی صحت مند ہو، دونوں ہی ٹھیک ٹھاک ہو، لیکن اولاد نہیں ہو رہی، اے اللہ دیاں مرضیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا رب حب لی من الصالحین للہ ما فی السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔